کریم علیہ السلام دے غلام ہو آپ قدم ملاد کس کس نو کرنا چاہیے ارمان نو کرنی چاہیے جس نو عزت میرے آقا نے آ کے دتیاں نے اس ماں دے نال زمانہ جاہلیت دے وچ کی سلوک کیتا جاندا سی او جس ماں نو پہلے منڈیاں دے وچ فروخت کیتا جاندا سی میرے آقا نے آ کے فرمایا انہاں نو منڈیاں دے وچ فروخت نہیں کرنا بلکہ انہاں دی خدمت کرنی ہے رب نے جنت انہاں دے قدماں وچ رکھ چھوڑی ہے اے میرے آقا دا میلاد بیٹھیاں نو منانا چاہیے حتیٰ کہ مسلمان اے کائنات وچ ایک مزدور تو لے کے وزیر اعظم تک کسی کو لو پوچھو گے او تینوں رب نے عزت عطا کیتیاں نے رب نے تینوں شان عطا کیتیاں نے اے کائنات وچ عزت تینوں کدا صدقہ ملیاں نے او تینوں دسے گا میں تے جو کچھ ملیا ہے آقا دی آمد دا صدقہ ہے حضور دی آمد دا صدقہ عزت ملیاں نے پھر اسی کیوں نہ کیے کہ فلک کے نظاروں زمین کی بہاروں سب خوشیاں مناؤ حضور آ گئے ہیں یہ آخری شعر سے میرے نہ مل کے پڑھنا ہے فلک کے نظاروں زمین کی بہاروں